امن بھائی اجاز بھائی توجہ کرے سو نفیس نازک جے ہوٹھاں وچوں بہت مہربانی خان صاحب نفیس نازک جے ہوٹھاں وچوں تو پھول کھلاویں تا مار دینا ہے کجلے بریاں نشیلی اکھیں جھیل ملاویں تا مار دینا ہے اور نظریاں میں تجھیڑے رانگے زمان تے ہر ایک ادا قیامت جھٹکا زلفانو دے کے محسن تو مکھ وکھاویں تا مار دینا ہے۔ جی ہوں اگلے مہمان شہر سٹیج تے تشریف لائیں جناب بھائی کلیم احمد کلیم صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بھائی دوست مہمان استاد محترم بھائی سکلین بندہ چیز ظفر کریم کی طرف السلام علیکم۔ حکم ہے جناب ساڑھے چھوٹے بھائی دا گڑ مالج پہلی ویری آیا تے مینوں نہیں سمجھ لگدی بے جڑے بندے بیٹھن ایویں واہ واہ تے ایویں دا خدا دے نیک بندیاں اسا سناویں آیا تسی نہیں سننا تے کم از کم اس بندے دا بھرم رکھ ناراض نہیں ہونا اسی اتنا دور سفر کر کے آیا تے تہاڈیاں محبتاں تہاڈی مہربانی ہے یار اسی جا کے کی اکھاں پیچھے بھائی اسی ڈاکٹر صاحب کول گیا سی تے گڑ مالے گیا یار اچھا شہر جڑا پڑھ کے گیا خدا دے نیک بندیو تہاڈی مرضی استاد جی اجازت درود علی نبی تے پڑھ اللہ دا فرمان مان مہربانی استاد جی شکران بھائی درود علی نبی تے پڑھ اللہ دا فرمان مان اے کلمہ جیڑا تو پڑھدا وطنا ہے حسین دا احسان مان ذاکر بھائی اللہ اللہ کر دے مریے ویک مدینہ ٹھر دے مریے موت کلیم سٹھاتا سی یار دا کلمہ پڑھ دے مریے مہربانی جی سکلان بھائی استاد جی کہ تو ہاں چاہتا ہے زندگی دی تو چھوڑ گیا تاکید ہو گئی میرے جذبے قتل کلیم ہو گئے میری آس امید شہید ہو گئی مہربانی جی تے جدائی زہادہ چاند چڑھیا مجبور نو چیٹ مزید ہو گئی باویں ہاتھے چاہتا سو دشمن دا ربی ٹکر پیا میری عید ہو گئی مہربانی ساجی مہربانی ساجی مہربانی آگے بھائی مہربانی جی جی مہربانی جی اسد بھائی مہربانی جی مہربانی شاہ جی اسد بھائی میں مہربانی بھائی دی کہ تو ہاں کا چاہتا ہے زندگی دی تو چھوڑ گیا تاکید ہو گئی میرے جذبے قتل کلیم ہو گئے میری آس امید شہید ہو گئی تے جدائی زہادہ چاند چڑھیا مجبور نو چیٹ مزید ہو گئی باویں ہاتھ سے چاہتا سو دشمن دا ربی ٹکر پہ آئے میری عید ہو گئی مہربانی شاہ جی حکم دی تمیل دی چلو پہلے تیرا جناب بھائی سگلین کہ حکا سے حسین نو آیا ہی نہیں ہائی جتنی تپائی سہرا دی رہی ویر دے موڈیاں نال کھلوتی ہائی صابر دی زہرا دی تے ہے جگر کلیم چری ویندا آوے یاد جی ہائی سغرا دی راسی دس دی نے بگئی معاشر تائیں بھائی والی بین برا دی مہربانی جی دل بے شک حسن دا دیا مقصوم چا رکھیا سوگے جڑا رو دی یار غذا سے اسے زار علائی چاچوگے بس بھائی مہربانی جی مہربانی جی نوازش دل بے شک حسن دا دیا مقصوم چا رکھیا سوگے جڑا رو دی یار غذا سے اسے زار علائی چاچوگے تے میرے تنگ حالات تو کانڈ کر گئے نبی زندگی ہجار دے روگے نبی زندگی ہجار دے روگے کھڑے سجن کلیم نو لدینا غربت دی سخت سموگے انج لائیے دھونی زندگی ایک اساں دکھنا ہے بلنا کوئی نہیں مہربانی جی استاد جی مہربانی
मेहरबानी आके भाई सकरान भाई इंज लाइए थोड़ी जिंदगी जो असा दुखड़ा बनना कोई नहीं ओ साधे साझे बात कर गए असा बाज के रहना कोई नहीं ते क्यों कहीं दी मिन्नत कलीम करीवे जदों वंजना वरना कोई नहीं भाई बदिया भरम फड़ी वंजना मैं कुसना हलना कोई नहीं। क्या बात हसरत भाई बड़ा महसूस होंदा है जे मैं दिलबर नूं ना वेखां हाय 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 मेहरबानी बड़ा महसूस होंदा है जे मैं दिलबर नूं ना वेखां हिजर सबरां नूं कोंदा है जे मैं दिलबर नूं ना वेखां क्या बात कलीम अखियां ते सेजल दे असर लोकां नूं दसदे हन आ दिल सिकदा ते लोंदा है जे मैं दिलबर नूं ना वेखां कावा साहब जेड़ा नाल कलीम दे मुखलिस है हर बशर नूं कमले अदास नहीं। मेहरबानी जी मेहरबानी जेड़ा नाल कलीम दे मुखलिस है हर बशर नूं कमले अदास नहीं ना करोड़ तो मान गरीबां दे मेरे हाथ ते मोला के छास नहीं ते मैं मार ते मैं जो कुछ नूं लबना विडियाई दे जाल च फस नहीं चौकदां दे आखिर गल लगणे ला अपने आप नूं कस नहीं दिल कतन कलीम नहीं सह सकदा सोच जदन विखिंदा जाए नूं जेडे लदिए भार डुलावें देन हाथ जदन कटिंदा लाई नूं ते तैथे कोई नहीं मनो खुदा दी सौ मैनू दित्तियां यार पनाई नूं ऐ बेनस्ला उदन सदिंदा है कुत्ता जदन वडेंदा